حضور نبی کریم علیہ السلام پاکاں دے وچوں پیدا ہوئے نے. حضور دے پوری لڑی دے وچ 500 امیاں دادیاں پڑدادیاں نانیاں پڑنانیاں 500 طبقات ابن سعد میں لکھا ہے 500 دا مطالعہ کیتا. او بزرگ نے تے کہن لگے ایک بھی کوئی ایسی نہیں جدی ذات دے وچ کمی ہوئے ساریاں چنگیاں. ایتھے میں ایک مثال دینا چاہنا کہندے جی حضور دے والدین مومن نہیں. میں کہ غلط گل ہے, کافر نہیں. حضور دے والدین مومن نے. کہندے جی دلیل؟ میں کہ دلیل تے قرآن دیاں آیتاں بھی نے, نبی دیاں حدیثاں بھی نے. کہندے جی سادے جے بندے ہیں, دو بندیاں دی آپس وچ بحث ہو گئی, سادہ مرادہ بندے جویں ہوٹل تے بیٹھ کے گلاں کردے نے نا, پتہ کسے نوں قرآن پڑھن دا بھی نہیں ہوندا لیکن گلاں وڈیاں وڈیاں کردے نے. دو بندے آپس وچ بحث کرن لگے, ایک کہندا حضور دے والدین مومن نے, دوسرا کہندا نہیں. جیڑا کہندا سی مومن ساڈا سنی سی تے دوسرے نے کہا تو دلیل تے دے یار کہ او مومن کیویں نے. کہن لگا یار میں پڑھیا لکھیا تے کوئی نہیں تے, لیکن میں تینوں ایک دلیل ضرور دینا. ایدا فیصلہ صبح چھیدہ دودھ والا کروں گا. کون کروں گا؟ چھیدہ دودھ والا. بولو بولو. انہیں کہ یار ایک تو پڑھیا لکھیا نہیں تو چھیدہ دودھ والا کیویں پڑھیا لکھیا, او کیویں فیصلہ کرے گا؟ کہندا فیصلہ وہی کرے گا. فجر دی نماز اپا کٹھے پڑھنے ہیں نا تے سیدھے دودھ لین جانے ہیں. دیکھو فیصلہ کل وہ کرے گا. وہ کہندا تو انہوں دسیا؟ کہندا اللہ دی قسم کھا کے کہندا میں دسیا نہیں انہوں, لیکن فیصلہ انہیں کرنا. فیصلہ انہیں کرنا. چلو جی فجر دی نماز پڑھی دوواں نے تے ٹردے ٹردے چھیدے دودھ والے کو چلے گئے. دوواں نے اپنے برتن لینے ہیں تے اینے جڑا اپنا سنی بندہ سی نا, اینے پتہ کی کیتا, انہیں برتن دے وچ نا تھوڑا جا تیل لا لیا. اے جڑا موٹر سائیکل چوں نکلیا نہیں ہوندا آئل, وہ تھوڑا ہاتھ لے بیٹھ کے نا برتن چ لا لیا. اور کہندا پا چھیدے دودھ پا. کہندا یار تینوں شرم نہیں ہوندی؟ دودھ اللہ دا نور تے پانڈا تیرا خراب. نہیں سمجھے, نہیں سمجھے, نہیں سمجھے. پانڈا خراب تے دودھ اللہ دا نور. میں دے وچ دودھ نہیں پاندا. انہیں کہا تو پیسے لینے پار لگنا تینوں کی لگے؟ وہ کہندا میں نہیں پاندا, دودھ اللہ دا نور پانڈا تیرا خراب. کہندا جی گل تے ٹھیک ہے. کہندا میری سمجھ آ گئی. میں کیا بھائی چھیدہ دودھ والا اس برتن چ دودھ نہ پاوے. جیڑا برتن خراب ہے اللہ نے اپنے نور نو خراب لوگاں چ رکھیا. اللہ نے اپنے نور نو کسی اور جگہ تے رکھیا. جیڑا برتن ٹھیک نہیں, جیڑیاں پشتاں ٹھیک نہیں, جیڑے رحم ٹھیک نہیں, اللہ نے اپنے نور نو اوتے نہیں رکھیا. اللہ نے پاک جگہ دے اندر اپنے نور نو منتقل کیتا. پاکاں وچوں پاک, پاکاں وچوں پاک, پاکاں وچوں پاک, پاکاں وچوں پاک ہوندے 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 حضرت عبداللہ دی پشت وچ آئے, پھر حضرت آمنہ دی پشت وچ آئے. تے جدوں آمنہ دے رحم دے وچ آئے نا, تے جدوں حضور دا ظہور ہویا او ویلا قریب آیا جدوں حضور دی ولادت دا. بی بی صاحبہ فرمانیاں نے فرمانیاں خرج منی نور, میرے چو نور دا ظہور ہویا ہے. اللہ